سابق خاتون اول بیگم کلثوم نواز دا سفر آخرت جزد خاکی لندن دی ریجنٹ مسجد دے سرد خانے منتقل نماز جنازہ کل ادا کیتے ویسی پوتر حسن تے حسین نواز سمیت اہل خانہ شریک تھے سن جزد خاکی کل رات پاکستان کے روانہ کیتا ویسی میت جمعہ کو سویرے لاہور پڑے ویسی تدفین جاتی عمر اج سویرے میاں شریف دے پہلو ایتھے سی نواز شریف مریم نواز دے کیپٹن ریٹائرڈ صفدر پے رول دے رہائی دے بعد اڈیالہ جیل تو جاتی عمرہ پہنچ گئے خصوصی طیارے دے ذریعے لاہور پہنچے شہباز شریف دی طرفوں بیگم کلثوم نواز دے جنازے شرکت کیتے پنجاب حکومت کو پانچ ڈی کیتے پے رول تے رہائی دی درخواست دی گئی لیگی رہنماواں دا بیگم کلثوم نواز کو خراج عقیدت جاوید ہاشمی ثانیہ اقرار دے دتا اکیلن کلثوم نواز جمہوریت دی جنگ لڑی آصف کرمانی آکھیا بیگم کلثوم نواز مشکل وقت وچ نون لیگ کو سہارا دتا کراچی علاقے منگو پیر نال ندرن بائی پاس تے تیز رفتار ڈمپر موٹر سائیکل سواراں کو کچل دتا ترے بندے جاں بک تریے بندیاں دا تعلق مظفر گڑھ نال ہا